حضرت جناب عیسیٰ روح اللہ علیہ السلام نے اللہ رب العالمین دی بارگاہ وچ دعا کیتی، قال عیسیٰ ابن مریم اللہم ربنا انزل علینا مائدة من السماء، اے رب العالمین ساڈے واسطے آسماناں دے اُتوں دسترخوان نازل فرما، یا اللہ جنتی کھانا نازل فرما، اے بندیاں دی ڈیمانڈ یا اللہ شرط کر دینے پئے، یا اللہ انہاں بندیاں نے ڈیمانڈ رکھی اے، ایمان تاں لیاواں گے، تصدیق تاں کراں گے، دل مطمئن تاں ہون گے، پہلا مسلمان بھائیو اے پیارے عیسیٰ دسترخوان منگواؤ، جنتی کھانا منگواؤ، اسی کھانا چاہنے یا اللہ دسترخوان نازل فرما۔ جناب عیسیٰ نے اللہ رب العالمین دی بارگاہ وچ دعا کیتی، یا اللہ دسترخوان نازل فرما، تکون لنا عیدا لاولنا واخرنا، تے یا اللہ جس دن تیرا دسترخوان نازل ہوئے گا او دن ساڈیاں اگلیاں واسطے بھی تے پچھلیاں واسطے بھی عید دیہاڑا ہوئے گا، تکون لنا عیدا لاولنا واخرنا، یا اللہ جس دن دسترخوان آوے گا او ساڈے اگلیاں واسطے اے ساڈے پچھلیاں واسطے عید دیہاڑا ہوئے گا۔ مسلمان بھائیو جنتی کھانا جے دنیا دے اُتے اترے، جناب عیسیٰ فرماندے نے اے ساڈے واسطے عید دا دیہاڑا اے، ساڈے اگلیاں واسطے وی ساڈے پچھلیاں واسطے وی۔ مسلمان بھائیو اے جناب عیسیٰ دے اُتے دسترخوان اترے او عید دا دیہاڑا ہو سکدا اے، تے نبی پاک دی ولادت دا دن کیوں نہیں عید ہو سکدا؟ اس مصطفیٰ دے صدقے اللہ نے جناب عیسیٰ نوں نبوت تے رسالت عطا فرمائی ہوئی اے۔